مجھے تو سب کے چار بھائی یہاں موجود ہیں اور ایک ماموں۔ میں نے جو سوال اچھا، یہ شاکر احمد اور شاکر علی۔ رابطہ بھائی، یہ تنبیہ تھی یا اطلاع تھی؟ دونوں چیزیں تھیں۔ السلام علیکم۔ حلقہ ارباب ذوق کامیاب تھانوں تے بہت بہت مبارک۔ شکریہ۔ اللہ تعالیٰ تھانوں زیادہ زیادہ آواز نہیں آ رہی۔ توفیق دتی رکھے تے اوہدے وچ پروگرام کردے رہو۔ سارے سنگت دی اجازت دے نال ایویں تے نہیں جھک جاندا اے۔ ایویں تے نہیں جھک جاندا اے۔ ایویں تے نہیں جھک جاندا اے، بندہ اندروں مک جاندا اے۔ اچھا۔ ایویں تے نہیں جھک جاندا اے، بندہ اندروں مک جاندا اے۔ تے جد ساہواں نوں ٹوپا پیندا، جد ساہواں نوں ٹوپا پوندا، ڈھگ وچوں رہ بک جاندا۔ جد ساہواں نوں ٹوپا پوندا، ڈھگ وچوں رہ بک جاندا اے۔ تے جنہاں پیر سنبھال کے رکھاں، جنہاں پیر سنبھال کے رکھاں، اوہناں پیر تھڑک۔ کیا کہنے یار۔ جنہاں پیر سنبھال کے رکھاں، اوہناں پیر تھڑک جاندا اے۔ ہجر تویت جے بنھ چھڈے تے۔ آہا۔ ہجر تویت جے بنھ چھڈے تے، ساوا رکھ وی سک جاندا۔ ہاں۔ کیا کہنے۔ ہجر تویت جے بنھ چھڈے تے، ساوا رکھ وی سک جاندا اے۔ تے چیک چکاڑا چیکدا چپ نہیں۔ چیک چکاڑا چیکدا چپ دی، بکل دے وچ لک جاندا۔ واہ۔ چیک چکاڑا چیکدا چپ دی، بکل دے وچ لک جاندا اے۔ اوہنوں ویکھ لواں تے امجد، اوہنوں ویکھ لواں تے امجد، ہڑھ ہنجواں دا رک جاندا۔ ایویں تے نہیں جھک جاندا اے، بندہ اندروں مک جاندا اے۔ بہت شکریہ۔ بہت اچھا۔ جو وی آپ تے جچ جاندے نیں، جو وی آپ تے جچ جاندے نیں، اوہے اندروں مر جاندے نیں۔ جو وی آپ تے جچ جاندے نیں، اوہے اندروں مر جاندے نیں۔ ککھاں ککھ جے رکھے ہون، ککھاں ککھ جے رکھے ہون، ڈبدے ڈبدے تر جاندے نیں۔ بہت اچھا ہے جی، واہ۔ تے تیری یاد دے ہڑھ جد آون، تیری یاد دے ہڑھ جد آون، اکھ دے ٹوئے بھر جاندے۔ کیا بات۔ تے ہجر دی تتی راہ دے اتے، ہجر دی تتی راہ دے اتے۔ ہجر دی تتی راہ دے اتے اوڑک جثے ٹھر جاندے۔ واہ۔ ہجر دی تتی تتی راہ دے اتے، ہاں، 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 ہاں۔ اوڑک جثے ٹھر جاندے۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ تے اکھ دے ویہڑے ماتم ہوندا۔ اکھ دے ویہڑے ماتم ہوندا۔ بڑی دور دی گل ہے کہ اکھ دے ویہڑے ماتم ہوندا، شام نوں جد بے گھر جاندا۔ واہ، واہ، واہ۔ اکھ دے ویہڑے ماتم ہوندا، شام نوں جد بے گھر جاندے نیں۔ تے دل کی سر وی امجد ورگے، دل کی سر وی امجد ورگے، عشق دی چوکھٹ دھر جاندے نیں۔ واہ، واہ، واہ۔ جو وی آپ تے جچ جاندے نیں، اوہے اندروں مر جاندے نیں۔ راما صاحب واسطے اک تھوڑی جیہی ایہناں دی جیہڑی اوہ سنو گے پتہ چل جائے۔ کنڈ خالی اے، بعد چ پہناواں۔ ہائے۔ سوچی جا۔ ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ اس نوں افضل صاحب نے بڑا اک، دوام کہہ لو، زندگی کہہ لو، جو تسی مناسب سمجھو، کہ اپنی آواز دے وچ۔ تھوڑا پچھے کر لو مائیک۔ کہ کنڈ خالی اے، بعد چ پھراواں، سوچی جاواں، دل نوں ایہو گل سمجھاواں، سوچی جاواں۔ کار دی دھپ اے، پیر وی ننگے، ریت وی تتی۔ کار دی دھپ اے، پیر وی ننگے، ریت وی تتی، راہ وچ رکھ اے ٹاواں ٹاواں، سوچی جاواں۔ ہجر دی اگ پئی اندر دکھدی مٹھی مٹھی۔ ہجر دی اگ پئی اندر دکھدی مٹھی مٹھی، باہر نکلن ٹھڈیاں ساہواں، سوچی جاواں۔ واہ واہ، بہت خوب۔ ہجر دی اگ پئی اندر دکھدی مٹھی مٹھی، باہر نکلن ٹھڈیاں ساہواں، سوچی جاواں۔ تے ڈھڈ دا رولا مک لوے تے دل دیاں پچھے۔ ڈھڈ دا رولا مک لوے تے دل دیاں پچھے، ڈھیر کراں گا پوریاں چاہواں، سوچی جاواں۔ تے مقطع ہے کہ دل دی سنجی نکرے بہہ کے اج وی امجد۔ دل دی سنجی نکرے بہہ کے اج وی امجد، اوہدے بارے سوچی جاواں، سوچی جاواں۔